السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے 9:30 ہو گئے جے تے ڈیرے آئے جے تے چیک کرو، صاف ستھرا موسم ہے، کوئی بدل نہیں تے کجھ نہیں۔ تے چیک کرو، بدل وسیا سی کل پرسوں تے پانی کجھ کھلوتے آ اے وی۔ تے اپنیاں مجھاں ساڈیاں بہہ کے دھپ سیک رہیاں نیں۔ ادھر مجنوں نوں کھوائیے خوراک تے گھوڑی نوں۔ تے خوراک شراک کھوا چھڑیے۔ ہن ایہناں دی آہ چادر چکنی اے، ایہہ چکنے آں تے اندر دھپ جاندی اے، فیر مجنوں نوں باہر کڈھ کے اوتھے بنھنے آں، کھڑکڑا شڑکڑا مارنے آں۔ تے شہاب صاحب ادھر حویلی صاف کرن لگے نیں، کپڑے شپڑے پا لئے نیں، یونیفارم پا کے۔ تے ہیں شہاب، ایہہ دھاگا تے کھول جا۔ لو بھئی، ادھر حویلی وی صاف ہو گئی اے، تھوڑا جیہا کم رہ گیا۔ تے جیہڑا نا گھوڑی دی چادر شادر چک کھڑی اے اگوں، اوہ ادھروں۔ تے باقی ہن مجنوں نوں کڈھنے آں باہر، باہر کڈھ کے کھنکنا شنکنا مارنے آں ایہنوں۔ لو بھئی، مجنوں نوں باہر کڈھ لیا، کڑیالا چاڑھ لیا، ہن ایہنوں مارنے آں کھنکنا تے صاف ستھرا کرنے آں سو۔ تے باقی ویڈیو بنانے واسطے بندہ کوئی نہیں ہے ایتھے، نہیں تے تہانوں وکھانی سی۔ ہن میں ایہنوں کھنکنا شنکنا پہلاں مار لاں، فیر تہاڈے نال ملدے۔ لو بھائی، مجنوں نوں اج پہلی واری لک تے پٹا بنھیا تے کڑیالا کھچ کے ذرا بنھیا تے ویکھو ہن کی کردا۔ کھلو تے رہیا، ہن دھون تھلے کیتی سو ہوئی، اوہنوں پتہ نہیں نا، نالے ٹائٹ ذرا ہوندا نا، فیر اتاں کرنی ہو۔ ڈر گیا ویں؟ ہیں؟ مجنوں کھل گیا وے۔ پھڑ لئی۔ اوہناں دا ٹل ای بڑا، رسا ماڑا سی۔ بس۔ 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 پٹا کھول حارث، میں تینوں۔ نہیں۔ لو ہاں بھائی، جیہڑا نا مجنوں نوں کھول چھڑیا، سارا کجھ کھنکنا شنکنا مار چھڑیا۔ تے طیبو ہوری آئے نیں سکوٹر توں، اتوں دی پاہے توں، تے پتہ طیبو پئے دسدے ہن وی پاہا ساڈا جیہڑا نا ایہہ گلا وے، مطلب کہ گھوڑی دا جے گھوڑا ہووے نا تے پیر تلک جاندا اے۔ تے چیک کرو، زمیناں وی ایہہ گلیاں نیں۔ تے طیبو آہندے نیں رہن دے، چکر تاں ایہہ لوا، تے جیہڑا نا تسی بھٹا شٹا لیاؤ تے کماد شماد لیاؤ۔ تے ہن تسی سوچدے ہونے طیبو آپوں کتھے گئے نیں سکوٹر تے؟ تے اوہ گئے نیں شہر اک کم، پر اوہ اجے نہیں میں تہانوں دسنا، اوہ جیویں کم کر کے آون دے فیر دساں گا۔ تے ادھر چیک کرو، گھوڑی کھلوتی اے اراں آ کے، مجنوں وی ہن گھاہ پیا کھاندا اوہ اوتھے۔ تے کڑیالا شڑیالا مجنوں دا لاہ رہیا، ادھر احمد صاحب آ کے ہن اتوں کماد لاہن لگے نیں۔ تے ہن چلنے آں کماد لین ادھروں پاہے توں، تے کماد لیاؤنے آں، تے فیر لیا کے جیویں طیبو آؤندے نیں فیر پٹھے پتر لاہندے۔ ہاں بھائی، کٹا لے کے ٹر پئے آں، تے ہن اوہ کماد پئے اپنا، اوتھوں کماد لدنے آں تے فیر چلنے آں ڈیرے۔ لو ہاں بھائی، کماد لین اپڑ آئے جے تے اوہ وے اپنا ڈیرا، تے ایتھوں جیہڑا نا کماد چک کے ہن ریڑھی تے لدنا، کٹا کھول لیا تے ہن جیہڑا نا کماد لدنے آں تے فیر چلنے آں ڈیرے۔ لو بھائی، ریڑھا لد لیا تے ہن جیہڑا نا چلنے آں ڈیرے، تے جیویں طیبو آؤندے نیں فیر کترا لاندے پٹھے۔ لو بھائی، کٹا شٹا جوڑ لیا، کماد سارا لد لیا تے ہن چلنے آں ڈیرے۔ لو بھائی، مجنوں نوں لیا کے اک اساں چلو اندر واڑ چھڑیے تے طیبو ہوری اجے کونی آئے، 2 ہو گئے نیں۔ تے جیہڑا نا اوہ شہروں اجے کوئی نہیں آئے تے پٹھے اجے کترنے والے نیں۔ تے اگے اس ٹائم اسی مجھاں نوں پٹھے پا چھڈنے آں۔ ہن سوچن لگے آں کی کریے، پٹھے آپوں کتریے کہ رہن دئیے۔ ہیں شہاب، کتر لیندا؟ صحیح گل اے۔ چل فیر مار واہی۔ میں واہی مار جانی اے، تساں نا آسانی۔ نہیں، نہ نسدے۔ نہ جانا، میں اس دن وی ماری سی، کسے بندے نہیں ہن کتری۔ او تے اونج آ گئے ہن تایا ابو۔ پکی گل اے فیر میں مار۔ چل اٹھ مار بھائی۔ پکی گل؟ پکی گل۔ مینوں اینا پتہ تساں کوئی نہیں آؤنا۔ نہیں، اسی آواں گے۔ او آ گئے نیں۔ بھا کتھے گیا جے؟ او شہر گئے ہن۔ شہر گئے نیں نا؟ حقہ لین۔ حقہ لین؟ آ گئے نیں کہ پورے؟ پتہ کتھے گیا؟ اوئے۔ ہور کی؟ تھلے پتل وی لوا کے لین دی نے، کیا بات اے۔ کنے دا جے؟ اگلی گل چھڈ دے۔ نہیں، اگلی گل کرنی اے۔ نہیں۔ اگلی گل کرنی اے، میں وی کوئی تہانوں اپنا دسیا سی نا۔ او چھڈ دیو نا، چھیڑنا۔ نہیں، ایہہ پرانا اے کہ ایہہ وی نواں لیا جی، کلا وی سارا؟ ایہہ ہر شے نویں ہو جے، فیر پئی اوتھے دکاناں چ رلدی فیر۔ اچھا، تے ہن گل سچی کرنی اے، فیر کنے پیسے لگے نیں؟ جے تے خریدنا ای تے میں دسنا۔ نہیں، نہیں، جھوٹ نہیں بولنا، شے کوئی وی بندہ لے۔ آہو، خرید لینے آں، دس کنے دا پیسے۔ ہاں۔ دس کنے دا ای؟ نہیں، چل میں تے دساں دا۔ توں پہلاں آئیڈیا لا وی اینے کو دا ہونا اے۔ ہاں۔ کیونکہ توں وی آئیڈیا لاندا رہنا نا۔ 6000 دا ہونا۔ روپیہ 10,000 تہاڈے سارا لگ گیا ہویا۔ ایہہ مڑا نہیں۔ اچھا، مطلب 7-8 ہزار ای لگیا۔ 7000۔ 7500 روپیہ آندا سی، تے 500 میں نہیں دتا۔ ٹھیک رہ گیا، 7000 دا ٹھیک اے۔ 9000 لانے ٹھیک رہے۔ دیکھیا ای، ایہہ آندا سی 10 توں اُتے لبھنا تہانوں حقہ۔ میں کدے لیا نہیں، ہن میں وی جے، تے ایہہ پتل دا وی پچھنا سی میں، پتل دا کنے دا پچھیا ای؟ پتل دا اک بڑا سوہنا قد بت ایڈا ای حقے دا۔ چنگا پھبا کے دھریا سی۔ نواں 0 میٹر۔ 22,000 روپے۔ اوہ لے لینا سی۔ اوہ پتل دا ہے وی نہیں سی نا۔ اصلی پتل ہوندا تے اوہ تینوں 50,000 دا لبھنا۔ نہیں، نہیں، پتل دا وی اک ہے سی تے اوہ سگوں ہولا سی اوہدے نالوں۔ اوہ جیہڑا سی نا دوجا سلور جیہے دا، تانبے جیہے دا، ہاں۔ اوہ بہتا سوہنا بنیا۔ 22,000 دا۔ ہاں۔ ساڈے بھائی ویکھ کے تے تہانوں پتہ لگ گیا ہونا کہ تایا ابو ہوری کی لین گئے ہن۔ حقہ لین گئے ہن، بابا دن دے کہندے ہن کہ حقہ اک لیاؤنا ڈیرے، تے اوہ جیہڑا نا اج حقہ لے ای آندا اے۔ تے ہن جیہڑا نا اوہ ڈیرے والے بھائی ہوری وی آئے ہن تے حقے دے اندازہ لگدا سی ریٹ the. آ جا ہن توں، تیرا کم ہو گیا، شابا آ گئے نیں اوہ۔ لو بئی، شہاب صاحب واہی مار چھڈی اے تے تایا ابو ہوری ہن آ کے پٹھے کترن لگ گئے نیں۔ ادھر حقہ جیہڑا آیا نواں، اوہنوں لگ رہے نیں تیل، فل ٹائٹ شائٹ ہو رہے نیں۔ کہیں ایہہ بندہ وے، ایہنے نہ کوئی حقے نال ایہنوں کم اے، ایہنوں بس جیہڑا کم ہوندا نا، ایہہ آہندا بس نویں توں نواں کم لبھے تے میں اوہدے نال ہتھ پواں۔ ادھر چیک کرو، حویلی والے سارے دھپ سیک رہے نیں تے پٹھیاں دا انتظار کر رہے نیں۔ اگے اس ٹائم ایہناں نوں پٹھے پا دتے ہوندے نیں تے ہن جیہڑا نا حقہ تیار ہو گیا بالکل۔ ہن بس ایہہ حقہ پانا اے، مطلب کہ اگ پانی اے وچ تے فیر حقہ تیار ہو جانا۔ تے ساڈے چوں کوئی وی حقہ کوئی نہیں چھکدا۔ بڑل جیہڑا نا تایا ابو بس چھکدے نیں تے یا فیر اوہ جے کوئی بندہ ہور کوئی آ جے نا، اتھوں لنگھدے نیں اوہ ڈیرے والے، یا اوہ چھکن دے۔ باقی ساڈے چ کوئی نہیں چھکدا۔ بھاویں تسی آکھو اسی آپوں وی چھکنے آں، پر اسی کوئی نہیں چھکدے، کوئی وی ساڈے چوں نہیں چھکدا۔ نالے فیر کوئی نہ کوئی ڈیریاں تے بندے آؤندے ای رہندے نیں تے اوہ چھک لیندے نیں۔ پٹھے کتر کے تے پین شروع ہو گئے نیں۔ پواں۔ ہاں، اک مگلا رہ گیا تے پواں۔ او میں پہلاں حقے دے دھیانے لگ گیا ہاں، صحیح صحیح کردا پیا۔ ہاں، صحیح اے، کہنی اگے صحیح۔ چل، اک مگرا وی پوا چھڈنا ایہناں تے۔ اگے پانا ذرا، حساب دا پانا، حساب دا۔ چلو فیر، حساب دا سٹ لو۔ تے ادھر پٹھے وی ادھر پین لگ گئے نیں۔ تے ادھر چیک کرو، ہن حقے واسطے بنن لگی اگ۔ تے آپو اوہ وٹا نہیں جے پہلاں بنانا۔ روڑ۔ کی آہندے نیں، روڑ؟ ایہہ تاریا سن۔ چلو جی۔ اگ بنن لگی جے، بل پئی اے۔ جھٹے چ بن جانا کم۔ تے اک ہور والی اے تے تیرے تے مارن لگی۔ سادے دیاں منو وئی۔ روڈ بنا ہاں سادیا توں۔ پتہ ای کنج بندا اے؟ ہوندا کی اے؟ ایڈا کو وٹا لیا کوئی ایڈا کو گول۔ او اوسے بڑے ڈوڈے۔ گول نہ وی ہووے تے اونج وٹا ایڈا کو لیا، اوہنوں گول کر لینے۔ پکا؟ ہاں، صاف کوئی ہووے۔ ماموں، سوٹے مینوں لوانے نیں چھ۔ او سامنے آیا 7000 دا۔ اٹھ دا۔ ست دا۔ ادھر چیک کرو، ریڑھی سیٹ ہوئی اے۔ شاپ دیاں ناڑاں ای نکل آؤندیاں نیں۔ ادھر اگ وی بل گئی اے، ہن پین لگیا حقہ۔ چیک کرو، نواں نواں آیا اے، سوہنا لگن لگیا۔ چیک کرو کیسا اے، کمنٹ کر کے دسیو۔ ہاں، بن گیا وٹا۔ بنا کے چھڈاں۔ تے میں رگڑنا۔ لے۔ گول۔ سادیا پھڑ ہاں۔ پھڑ ہاں، ویکھیو ہاں، ایہہ انج ہونا جنج گول ہونا، ڈک ہونا۔ جنج گول مول آنڈا ہوندا۔ ایہہ والا کی اے؟ ایہہ ہونا حقے دے تھلے، ٹوپی دے۔ ٹوپی دے تھلے۔ ٹوپی دے وچ جیہڑی موڑی اے اوہدے اتے ہونا اے، کیونکہ جیہڑی ایہہ اتے اگ شگ دھرنی اوہ تھلے وگ جانی۔ نہیں تے جے ایہہ اتے ہووے تاں ہیٹھ نہیں وگن لگی۔ انج تایا ابو نے دسیا، مینوں کوئی نہیں پتا۔ اگوں دا مینوں نہیں پتا۔ سدھا تار سو۔ صحیح ہے۔ بہتا تے نہیں کردا۔ آواز چیک کرو۔ اوئے ہوئے ہوئے۔ صحیح ہے۔ صحیح لگدی ہے۔ صحیح ہے۔ سارے نے ایہہ۔ اینا تجربہ نہیں۔ ایہنوں میں وٹا بنایا سی نا۔ میں وٹا بنایا کیسا سی، جھوٹھیا۔ بنا کے دھریا میں وچ۔ جھوٹھا۔ دن کڈھ جے دا تماکو۔ ایہہ بس پے گیا چوکا۔ چل، ادھا گڑ آپوں کھا گئے نیں۔ لو جی، ہن سٹو وچ۔ چول اوہدے۔ کلیاں، کلیاں۔ آ مزہ آ جا جی، اسی چلے۔ کنے کو لیاؤنے نیں؟ تھوڑے جیہے لیاؤنے نیں۔ آ جا جی، سکوٹر تے چلنے آں پٹھے لین۔ اگے وی کلے ای چاہندے او، کیہڑا میں چننا۔ نہیں، میں حقہ پاؤن لگا۔ ایہہ تے کوئی نہیں گل۔ پٹھے بڑے بڑے نیں، پنج چھ ڈھیلیاں۔ ہاں، بعد چ وڈھ لیاں گا۔ چلو۔ نہیں اج۔ نہیں، بعد وچوں۔ ہاں۔ چلو۔ او بھائی، جیہڑا نا شٹالا جیہڑا نا تھوڑا جیہا پہلاں پیا سی، اوہ گھوڑی واسطے کتر دیندے ہاں۔ بڑا لو، ہن جیہڑا نا شٹالا گیا مک اوتھوں، تے ہن جیہڑا نا اوہ وڈھ کے لیاؤنا اک گنڈنی گھوڑی واسطے۔ تے باقی ہن ٹائم ہو گیا دھاراں دا، ادھر اگ وی بلدی اے حقے واسطے، تے حقے دی ٹوپی چ پے گیا سارا کجھ، جو کجھ پینا سی گڑ شڑ۔ تے ہن جیہڑا نا دھاراں کڈھنے آں فٹافٹ تے کم مکانے آں۔ ابو، چھڈاں کٹا؟ بھائی، ہن کڈھنے آں دھاراں، کٹا چھڈنے آں ایس مجھ دا، تے فیر چونے آں مجھ۔ چار تے پنج؟ پنج ہونا چاہیدا، مین نہیں نا، تاں ہی جانا۔ گھٹ گیا تے گھٹ گیا۔ لو بھائی، دھاراں شاراں کڈھ کے دودھی صاحب نوں ددھ دے کھڑیا۔ تے ہن جیہڑا نا اسی ٹر چلے آں گھوڑی واسطے پٹھے وڈھن۔ میں تے احمد صاحب۔ او اپنا ڈیرا، او۔ بھائی، اپڑ آیا پٹھیاں چ۔ اج اپنے پٹھے ایتھے لایا سی پانی، تے چیک کرو، زمین ہے ماڑی ماڑی جیہی گلی اے، پیر ایڈا کوئی نہیں کھبدا، پر مٹی جیہڑا نا شوزاں نوں چمبڑ جانی اے۔ تے ہن جیہڑا نا اوہ اوتھوں پٹھے وڈھنے نیں، گھوڑی واتی بس وڈھنے نیں، کیونکہ ایتھے جے ریڑھی واڑیے تے کھب جاندی اے۔ تے ادھ ودھ جیہڑا نا نری آ چادر تے نا گھوڑی وت جیہڑا نا لد کے تے چلنے آں۔ ہن وڈھنے آں پٹھے تے وڈھ کے تے فیر چلنے آں۔ کل آ ایتھے لایا سی تے طیب ہوراں حقہ پا لیا سی تے تساں چیک کیتا ہونا، واہوا پیا لگدا سی، ماحول بن گیا سی۔ ہن جیہڑے بندے لگدے ہونے، اوہنے ساڈے ڈیرے بہنا کرن۔ ہن ایہہ وڈھیے کوئی تھوڑے جیہے۔ بھائی، ٹائم جیہڑا 4 وج کے 22 منٹ ہوئے نیں تے اساں جیہڑا نا کوئی 4 کو وج کے 40 منٹاں چ وڈھ کے تے ڈیرے۔ ہے احمد؟ ایہہ اک گنڈھنی پٹھیاں دی وڈھ لئیے تے ہن جیہڑا نا چلنے آں تے ٹائم تہانوں وکھا کھڑیے۔ ٹائم جیہڑا نا 4 وج کے تے 40 منٹ ہی ہو گئے نیں۔ جنا آکھیا سی اونے ٹائم چ، مطلب کہ 10 کو منٹاں چ اساں وڈھ کھڑے نیں۔ چلیے فیر۔ چلو۔ چیک کرو، میں کتھے اڑے آں بالکل۔ وچ پٹھے دھرے نیں سپیشل گھوڑی پر۔ ہاں بھائی، پٹھے لین دے نیں۔ کیا بڑے جی؟ چیک کرو۔ او بھائی، ادھر چیک کرو، حقہ آیا پیا جے، تے ہن طیب کترن لگے نیں پٹھے۔ ادھر چیک کرو، گنے پھڑی گئے نیں سارے ہی۔ تے پانی شانی the گیا مجھاں نوں، سارا کم باقی مک گیا۔ ہن پٹھے کترنے آں، فیر شامیں مجھاں نوں اندر بنھ کھڑاں گے۔ او بھئی، اوہ گھوڑی واسطے وکھرے پٹھے کترے نیں، ہن جیہڑے دوجے نیں اوہ پرلی سائیڈ تے کرنے نیں۔ ہن مجھاں واسطے کترنا کماد تے جیہڑا نا گھوڑی واسطے جیہڑا نال شٹالا کتری دا پٹھے نال۔ ادھر چیک کرو، مجھاں پیاں پٹھے کھاندیاں جے۔ باقی جیہڑا شام پے چلی اے تے باقی اج لیاندا طیب ہوراں حقہ تے جیہڑا نا اوہ اوتھے پیا نرا ہن جو ویہلا۔ ہن جیہڑا نا اساں کل فیر سکولے جانا، کل سوموار اے، کل سانوں سکولوں کوئی نہیں چھٹی، تد واسطے فیر شامیں ولاگ بننا اے۔ تے باقی جیہڑا نا ہن کم شم مک گیا۔ ادھر چیک کرو، بس مجھاں بنھن والیاں رہ گئیاں نیں۔ باقی جیہڑا نا اج مجنوں نوں پہلی واری ڈھڈ تے پٹھا بنھیا سی تے شیرے دی ہولی ہولی ٹریننگ شروع ہو گئی اے۔ تے باقی جیہڑا نا ٹریننگ تے نہیں، اونج جدوں اسیں ویہلے ہونے آں تے ماڑا جیہا اوہنوں سہا سہو لئی دا، مطلب کہ پٹھا شٹھا بنھنا وی اوہدا جھاکا لے جے۔ اجے تے پچھاڑی اوہنوں پا کے بنھنا کرنا، پچھاڑی تے وی لانا۔ اج پٹھے تے کل بنھیا سی، کل پچھاڑی پرسوں پا کے بنھاں گے۔ تے پٹھے اپنے کتر کے تے جے۔ تے ادھر شہاب صاحب ہن مانجھاں مارن لگے نیں، صاف ستھرا کم کرن لگے نیں۔ صاف صفائی پسند شہاب صاحب بندے نیں۔ صاف صفائی میرے ذمے تساں لائی اے، غلط کیتے اے۔ کم بالکل ٹھیک اے۔ ایہنوں کی وڑ گئی؟ بھائی، ونڈا آیا ادھر، ہن دکان کھلی اے تے ہن آیا، پہلاں دکان بند سی تے نہیں تے دوپہری لے آؤنا سی۔ ادھر آیا رسا، مجھاں دیاں موڑکاں بنانیاں نیں آپوں، کیونکہ مینوں جاچ آ گئی اے، میں ساریاں نوں سہا کھڑی۔ ہن ویہنے آں، آپوں بنانے چ فائدہ اے کہ اونج خرید کے لیاؤنے چ فائدہ اے۔ ویکھ لاں گے۔ 250 دی اک موڑک اے۔ تے اج پتہ لگ جائے دا نا۔ تے باقی نھیرا پے گیا تے ہن مجھاں اندر بنھن والا کم رہ گیا۔ تے باقی ہن مجھاں بنھن لگیا تے باقی تہانوں اگلے ولاگ چ پتہ لگے دا کہ موڑکاں آپوں، 600 دا رسا لبھا اے کلو۔ تے جیہڑا نا آپوں بنانے چ فائدہ، 600 چ کنیاں بنن دیاں، تہانوں اگلے ولاگ چ پتہ لگے دا۔ تے جیہڑا نا اج راتیں پتہ کر لاں گے۔ باقی ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر چھڑیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔